صدیق دے موڑیاں دے میرا نبی بہ جائے پھر صدیق جیڑا نبی دے موڑیاں دے بوے او حسین بھی اللہ جیڑا نبی دے کندیاں دے بوے او حسین بھی اللہ جدے کندیاں دے نبی بوے او صدیق بھی اللہ حضرات توجہ کہنے لگا یار بات ختم کرا کہنے لگا یا رسول اللہ میرے بچے چھوڑے نے اس وجہ تو دعا نہیں مانگا کھاٹ چھوڑ جانا وا دسن لگا جدے نال تو پیار پیا کرنا نا تو ہی نہیں کردا اے نال تے درخت بھی پیار کر دے نے یا رسول اللہ چلا جانا میرے نبی آکھا جا کے یہودی نو کہے پیسے تیری مرضی دے تے اس درخت دا مول میں لانا میں خریدنا چاہنا صحابی گیا جا کے آکھیا میرے نبی دا فرمان ہے مول دے دے درخت آندا نہ تینوں دینا نہ تیرے نبی نو صحابی مڑ کے آیا یا رسول اللہ نہیں دینا حضور فرمایا میں نے ایک باری اور جا حکیمہ دا حکیم ہے نا میرا رسول حکمت لبریز ایک جملہ ہے نا میرے نبی فرمایا ایک باری پھر جا پھر صحابی آیا کہنے لگا پیسے نہیں دے کھجور دا بوٹا دے دے انہیں کیا نہیں دینا صحابی پھر نبی کو یا رسول اللہ نہیں دینا حضور فرماتے نے ہونے نہیں جانا اپنے گھر جا اپنے بیڑے میں کھلو کے اس کھجور دے بوٹے نو کہے میرا نبی کہندا ہے اے دا گھر چھڈ کے میرے گھر آ میرا میرا نبی کہندا ہے میرا مصطفیٰ کہندا ہے اے دا گھر چھڈ میرے گھر وچ آ صحابی اپنے بیٹے وچ کھلو کے کھجور دے پوندے نو پوندے نو مخاطب ہو کے پتہ کیا کیا میں نہیں ہونا زہرا دے بابے دا حکم ہی میں نہیں ہونا حسین دے نونے دا حکم ہی صدیق دے دادا دا حکم ہی فاروق دے آقا دا حکم ہی کائنات دی رحمت دا حکم ہی کائنات دی نظرہ دا ناظر و مرکز میرے مصطفیٰ دا فرمان ہے اے دا گھر چھڈ میرے گھر آ اس کھجور دے بوٹے نے جو نبی دا فرمان سنیا سجدے کھبے حرکت کی تھی زمین بچو جڑا کھچیا دیوار پھاڑ کے صحابی دے گھر وچ آیا دن چڑھیا یہودی کہنے لگا میں مول نہیں دیتا راتوں رات ہی کچ کے لے گیا انہیں کہنے یہ سانو نبی یہ نہیں سکھایا ساڈے نبی یہ نہیں آکھیا بس میں نبی دا حکم دیتا ہے اے تیرا گھر چھڈ کے آ جایا یہودی کہنے لگا اچھا تیرے نبی دا حکم سن کے آیا لگیا ہاں اندر جدے حکم درخت منن او واقعی اللہ دا رسول ہے چل مینوں درخت دی گل بعد وچ کران گے پہلے مینوں محمد دی بارگاہ وچ آیا نعرہ تکبیر نعرہ رسالت عظمت و شان مصطفیٰ جشن عید میلاد النبی تاجدار ختم نبوت حضرات محترم پیر طریقت رہبر شریعت حضرت مولانا علامہ پیر سید عبدالغفار شاہ صاحب حسینی رضوی اپنے حسین انداز دے اندر تاڑے قلوب و اذہان نو گربارہ سن مختصر وقت دے اندر ساڑے برادر اکبر پیر طریقت رہبر شریعت حضرت مولانا علامہ پیر سید ابرار حسین شاہ صاحب حسینی رضوی آپ اپنے خیالات کا اظہار فرما دینے نعرہ تکبیر نعرہ رسالت عظمت و شان مصطفیٰ علماء اہل سنت جماعت اہل سنت پاکستان عالمی تنظیم اہل سنت پاکستان حضرت مولانا علامہ پیر سید ابرار حسین شاہ صاحب حسینی بھائی تعالیٰ تھوڑا جا ڈبائی درکاری آواز تو آج ایک کام کر